السلام علیکم، ست شری اکال، کی حال چال سارے بھراواں دا؟ ٹھیک ٹھاک، راضی، تگڑے او؟ کل 13 اپریل سی، پہلی وساکھ، انٹرنیشنل جٹ ڈے سی تے نال ہی خالصہ سارجنا دیوس سی۔ میرے ولوں تہانوں سارے ویراں نوں مبارکاں۔ کل وی مبارکاں دتیاں سی، اج وی مبارکاں دتیاں۔ میں ڈیرے تے کھڑا تے ڈیرے دے وچ کم کنا کو ہویا، مستری کنا کم کردے پئے نیں تے اک ساڈے کول مشین آئی آ، پچھے آواز تہانوں آؤندی ہونی ٹک ٹک دی، اوہ وی جا کے آپاں ویکھنے آں۔ تے پہلاں میں تہانوں دس دیاں کہ ساڈے بیلی، موبائل مینوں پھڑا، ساڈے بیلی نے نا ایتھے لا لیا مٹھا پانی۔ پہلے کم صرف داتریاں دا تے ویلڈنگ شیلڈنگ دا سی تے ہن استاد ہوراں نے لا لیا آلو املی والا پانی۔ استاد جی سناؤ، کی حال چال اے لالو؟ اللہ پاک دا کرم بھائی جان، تسی سناؤ۔ ٹھیک ٹھاک او؟ شکر رب دا جی۔ تے ہن کی گیم چلائی ہوئی اے استاد جی؟ سارے پنڈ والے اگلے لوہار سارے میرے نال لڑدے نیں۔ اوہ آہندے نیں توں پچھے بندہ بہا کے ساڈا سارا کم ای بند کرا تا۔ اللہ پاک نے روزی دینی، جتھے بھائی کوئی بہہ جاوے، اوتھے ملنی اے۔ نہیں تے ایہہ بندہ NFT وی چلاؤندا رہیا جی، NFT دا بڑا وڈا۔ NFT ماشاءاللہ چلدی وی، اجے وی چلدی اے۔ یار ساری دنیا اجڑ گئی، توں نہ منے۔ آ میرے کول ویکھ لو موبائل دے وچ، NFT چلے گی انشاءاللہ۔ چلدی وی؟ اللہ دے حکم نال چلے گی۔ چل وکھا کی کی بناؤندا پیا۔ اچھا۔ آہ داتریاں ای؟ ہاں جی۔ ایہہ داتری کنے دی اک؟ ایہہ داتری 300 روپے دی۔ ہاں۔ 600 روپے دی ایہہ داتری وا۔ اچھا۔ اچھے دندے نیں ماشاءاللہ، 300 روپے داتری، مکمل ویڈیو کرے گی۔ اچھا، کی کرے گی؟ ویڈیو کرے گی؟ ویڈیو بناوے گی تے واڈھی وی کرے گی انشاءاللہ۔ بھا جی، ایہہ کنے دی؟ ایہہ 300 دی۔ کیوں استاد جی، اسی ایہدے نال بندے دا آپریشن کرنا؟ ویکھ لو مرضی۔ شاید نال دستے آپ بناؤنا؟ نہیں، ایہہ بنیاں بنائیاں تیار سپیشل کروائیاں وا۔ کتھوں؟ اپنے پنڈوں بھائی جان۔ تے آہ جیہڑے کوکے لگے نیں، تے ایہہ کوکے کل نوں نکل گیا تاں فیر؟ ایہہ نہیں نکلدے۔ ایہناں دی کوئی گارنٹی نہیں۔ الفی لائی ہوئی اے اُتے۔ تے ایہنوں کی سدنا، بین؟ ہاں جی۔ بین ایہہ کاہدا بنا، پتل دا کہ لوہے دا ای اے؟ ایہہ لوہے دی آ۔ اچھا، ایہہ ساڈیاں جی آہ داتریاں ہوندیاں نیں ایتھے، آہ مہنگی اے تے آہ سستی اے۔ ہاں جی، آہ 300 دی آ، 600 دی آ۔ ایہدے چ کی فرق اے؟ فرق ایہدا صرف ڈیزائن دا فرق اے۔ ہاں جی، ڈیزائن دا فرق اے۔ جداں تہانوں NFT نال لٹیا نا، تسی سانوں اوویں لٹ رہے جے کساناں نوں۔ نہیں، میں نہیں لٹدا تہانوں۔ تے اللہ نال ہن ہور کی؟ نال ماشاءاللہ نال منجیاں وی رکھیاں نیں جی ایتھے۔ ہوئی یار، پرو جی۔ اوہ اودھر دی آ استاد۔ تے ایہہ ہن کنے دی آ منجی اتلی آ سٹیل دی؟ ماشاءاللہ، ایہہ منجی 9000 روپے دی اے۔ اچھا۔ تھلے والی 4000 دی۔ اوہ لوہے والی 4000 دی، آہ 9000 دی۔ آہ 9000 دی سٹیل دی۔ سٹیل دی۔ ایہہ کنے کلو دی اے؟ 11 کلو، تھلے والی تے اُتے والی 11، 11 کلو۔ ایہہ وی 11 کلو، تھلے والی وی 11 کلو۔ اچھا۔ تے وان اُن کے دئیں گا وچ کہ نہیں؟ نہیں جی، اس طرح ای۔ ایہہ خالی دینی؟ فیر کی فائدہ یار؟ 11,000 دی منجی تے، 9000 دی، 9000 دی منجی تے وان اسی آپ پائیے۔ نہیں بھائی۔ اوہ گرل کنے دی اوہ جیہڑی؟ اوہ 6500 روپے دی۔ گرل وی دا کم، منجیاں دا وی کم، پنچراں دا وی کم، گیٹاں دا وی کم، دروازیاں دا وی کم۔ تے ایدھر لیاویں نا، تے آہ استاد۔ آلو املی بنایا اج، پہلا پہلا کم اے ماشاءاللہ۔ اچھا۔ ایدھر وا، ایدھر۔ کدھر؟ ایہدے وچ کی اے اس بالٹی چ؟ اوہ پانی رکھیا۔ کھول کے وکھا۔ ہاں۔ لے بابا، ساڈے ڈیرے دے نیڑے تاں توں رونقاں، ایہدے وچ؟ آہو۔ ہیں؟ ڈیرے دے نیڑے تاں رونقاں لا تیاں فل فل۔ واہ، چیک کرا یار۔ ماشاءاللہ، آلو املی بنائی اے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نہیں تے ایہدا رنگ کیوں یار قسمے والا جیہا؟ ایہہ تاں لال نہیں ہوندا، پیور انج دوانے وانگوں۔ لال ای ہوئے گا انشاءاللہ۔ تے ایس بالٹی چ کی؟ پانی رکھیا وا۔ ٹھنڈا۔ سادہ پانی؟ ٹھنڈا پانی سادہ۔ اچھا، اودھروں ڈبہ کڈھ کے تے ایہدے چ ڈبہ پا کے تے مکس کر کے دینا؟ نہیں، ایہہ مکس تیار ہویا وا۔ آہ تیار ہویا۔ ہاں۔ ایتھوں بعد ڈولا بھرنا تے پھڑا دینا۔ تے آہ ڈبہ کنے دا جیہڑا؟ ایہہ 50 روپے دا، اوہ وڈا ڈبہ 70 روپے دا۔ وڈا کیہڑا؟ آہ وڈا پیا وا۔ ایہہ کی فرق اے؟ فرق اے جی، بڑا فرق اے۔ سوتر دا فرق اے، بڑا فرق اے۔ چوڑائی چ وی فرق اے بھائی جان۔ آہ کی اے، لون؟ ہاں جی، ایہہ کالا لون اے وچ تیار کر کے دینا۔ سوادی اے یار کالا لون۔ پھٹا نواں بنوایا جی؟ آہو۔ کنے دا بنیا؟ آپ تیار کیتا وا۔ ہاں۔ چلو ودھیا یار، اللہ تعالیٰ دا کم چلاوے۔ آپ ای کرنے آں اسی، لکڑ دا، لوہے دا۔ صحیح اے، توں میرے ڈیرے دے نیڑے سوہنی رونق لا دتی او۔ اگے آہندے سی اجاڑ اے تے شے کوئی نہیں آؤنی، بندہ کوئی نہیں آؤنا۔ چلو اجاڑ آپاں تیرا ویکھ لے بھر دتا وا۔ ایدھر وی رونق لگ گئی، پراں پٹرول پمپ والی رونق وی ہو گئی آ۔ لیا بس سامنے والا فرنٹ رہ گیا تھوڑا جیہا، ایہہ وی چل جائے گا۔ انشاءاللہ، پر سامنے فرنٹ توں 10 منٹ لے لینی اے۔ آہو۔ اللہ رکھے خیر۔ ہور؟ اک منٹ۔ ایہہ ویکھ سکدے او تسی کہ ایہہ بندہ ساڈے نال دے پنڈ دا اے، ساڈے پنڈ دا وی نہیں اے۔ ایتھے آ کے ایہنے دکان کرائے تے لئی، کرائے تے لے کے اک محنت دی تہانوں گل دسن لگا کہ اوہنے آ کے ایتھے کم شروع کیتا۔ مطلب آبادی وی ایتھوں دور اے پنڈ دی۔ ایدھر وی پنڈ باقی وی 2-2، 3-3 کلومیٹر تے دور نیں۔ ایتھے مین روڈ دے اُتے آپدی دکان پا کے بہہ گیا۔ نال منجیاں دا، اپنا گرلاں دا، داتریاں دا، گیٹاں دا، دروازیاں دا، ویلڈنگ دا۔ ہن گرمی آئی اے، نال اوہنے پانی وی رکھ لیا آلو املی والا۔ ایہہ ہوندی اے اک محنت۔ رب سوہنا کہندا کہ توں محنت کر، صلہ جانے تے میں جاناں، صلہ میں تینوں دیواں گا۔ رب نے وعدہ کیتا کہ اوہ کہندا کہ میں پتھر دے وچ کیڑے نوں روٹی دے سکنا۔ بے شک۔ تے توں تاں فیر انسان ایں، میرا ناں جپن والا، میری عبادت کرن والا، پنج ٹائم مینوں متھا ٹیکن والا۔ تے رب سوہنے دے بھروسے تے اللہ دے آسرے تے اوہنے کم شروع کیتا، محنت کیتی اے تے آپدا کم چل پیا۔ ودھیا یار۔ اللہ پاک۔ ہن میرا مائیک مینوں دے دے ہن توں۔ مہربانی۔ ہیں، مہربانی تیری۔ آیا چلیے۔ یارا، وچ فون آ گیا، ساڈے پروہنے آؤندے پئے نیں، میرا خیال اے پہنچ گئے نیں، میں ایہناں نوں ریسیو کراں۔ ہیلو۔ ڈیرا، ہاں جی، ڈیرا ایدھر لاگے ای آ تے تسیں ڈیرے تے آ جاؤ۔ میں ڈیرے تے کھلوتا آں، روڈ دے اتے، جیہڑی سائیڈ تے موٹروے آ نا، اودھرلی سائیڈ تے ڈیرا اے تے میں ڈیرے دے بالکل اتے کھلوتا آں، تسیں آ جاؤ۔ ہاں۔ لوکیشن نئیں، میں نا انج کرنا واں، میں آپ ای، اسیں آ جاندے آں اگوں موٹر سائیکل تے۔ تسیں سدھے آؤ نا سرکار، تسیں سدھے پنڈ تاں آؤ نا، اگے اڈے تے آؤ تے اگوں اسیں آ جاندے آں۔ آ جاؤ، آ جاؤ۔ لو جی، ساڈے پروہنے آ گئے نیں آسٹریلیا توں تے تہانوں ملاؤندے آں۔ پروہنے ساڈے آ گئے، ساڈے کول بیٹھے آ گھر۔ بھا جی، کی حال آ؟ ٹھیک او؟ ٹھیک ٹھاک بھا جی، تسیں سناؤ؟ ودھیا۔ کالا سوٹ پایا، گرمی نئیں لگدی ایہہ چ؟ بھا جی، ایہہ سپیشل سوا کے لیاندا سیگا پاکستان لئی۔ اچھا۔ ہاں جی۔ کی نام بھا جی اپنا؟ میرا نام ہیگا امن دیپ سنگھ۔ امن دیپ سنگھ، آسٹریلیا توں؟ ہاں جی۔ پچھوکڑ؟ ضلع گرداسپور، تحصیل کاہنوان تے پنڈ ہیگا اپنا اوانا۔ اوانا۔ تے ایہناں دی وائف اے جی، ساڈی بھین جی۔ ست سری اکال جی۔ تے اوہ ایہناں دی بیٹی، اک منڈا وی اوہ باہر آ۔ ہاں جی۔ اوہ تے شرارتاں کردا سی، اوہناں نے باہر بھیج دتا۔ ہاں جی۔ تے تسیں کتھوں؟ میں نواں شہر توں جی۔ نویں شہر توں؟ ہاں جی۔ نواں شہر جیہنوں نواں اک ہور نام ہوندا۔ شہید بھگت سنگھ نگر۔ شہید بھگت سنگھ نگر۔ ہاں جی۔ اچھا، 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 اچھا۔ ہاں جی۔ چلو، اسیں مل لیا امی۔ ہاں جی۔ بہت خوشی ہوئی مل کے۔ سانوں وی۔ ہاں، صحیح اے۔ گھروں روٹی بہت تھوڑی تھوڑی کھادی امی اوہناں نے۔ پتا ای نئیں لگی۔ نئیں، سبزیاں بہت سواد سی۔ میں کہنا ای سی، دال بہت ودھیا بنائی، پر اسیں نا ہنے تھوڑی دیر پہلاں راستے چ رک کے آئے۔ موٹروے تے رک گئے سیگے، چاہ پانی پی کے۔ اسیں کشٹ نئیں دینا چاہندے سی تہانوں، پر تسیں نئیں، نئیں، کشٹ کوئی نئیں۔ ایہہ تاں بھا جی، اسیں کی پکایا سی ایتھے، میں تہانوں وکھا ای دینا۔ ایہہ آہ بھنڈی آ تے آہ دال آ۔ تے رولا پتا کی آ؟ ساڈے آئے گئے نوں گوشت کھواؤندے آ۔ ہاں جی۔ ٹھیک اے نا، گوشت۔ شوق نال گوشت کھاندے آ۔ سانوں تھوڑی دقت آ رہی اے ایہہ وی ویجیٹیرین بہت گھٹ مل رہے۔ ہاں جی، تے ایہہ وجہ توں جدوں دال پکائیے، سبزی پکائیے نا کسے پروہنے واسطے، تے ساڈے اوہ بڑا وڈا گلہ بن جاندا۔ اوہ آہندے، "لے، ایہناں کول بوٹی نئیں سری۔" اچھا۔ ہاں، ہاں، ساڈے اگے دال رکھ تی۔ ہاں، تے لیا۔ چلدے آں اوتھے ای، ڈیرے تے ای۔ اوہ منجے منجے لاہو، کرسیاں شرسیاں۔ ہاں، اسیں آؤندے پئے آں گڈی دے وچ۔ اسیں وی اک ایداں ولاگ دیکھ رہے سیگے۔ ہاں۔ تے اوہدے وچ لے گئے شہری۔ آنٹی نے سبزی دال بنائی تے اوہ دال دے وچ وی گوشت پا تا اوہناں نے۔ اوہ جدوں کھان لگے تے اوہناں نے دیکھیا ایہدے وچ تاں میٹ پایا ہویا۔ ہاں۔ تے اوہناں پچھیا، "آنٹی، میٹ پا تا؟" "ہاں۔" کہندے، "پت، فیر سکی دال وی کداں کھانی اے؟" اوہ سانوں آپ نوں شرم جیہی آؤندی دال اگے۔ ایتھے جدوں پروہنے آؤندے نیں نا، ہاں نا، جدوں گھرے پکائی دا سارا کجھ۔ دال سبزیاں دو آ تاں وی میں تاں کہیا، میں کہیا چل چول بنا لیندے آں نال۔ ہاں جی، نئیں، نئیں، آہ بہت سیگا۔ بہت، ہاں جی۔ میں مطلب، میں کہیا کوئی مٹھا بنا لئیے۔ نئیں، نئیں۔ تے بس اوہ، بس ایہنے ٹائم اسیں وی تھوڑا دتا تہانوں، ہاں جی۔ تے آہ چکر ہو گیا۔ چلو کوئی نئیں۔ میں کہیا مٹھی وی نال بنا لئیے، چلو مٹھا۔ ساڈے تاں چنگی سیوا اوہ منی جاندی وی جدوں تسیں گوشت پکاؤندے جی۔ ہاں۔ آہ تاں نارمل اے۔ ساڈے ایتھوں دے کوئی پروہنے ہوندے نا، تے اوہ اوہناں نے نک بڑے چاڑھنے سی، "دال پکائی لے۔" نئیں، ساڈے اوہ اصل چ نا میرے جیہڑے فرینڈ آ اوتھے آسٹریلیا دے وچ، منڈے تقریباً سارے پاکستانی نیں۔ ہاں۔ تے میں نا اوہناں نوں کہہ رہیا سیگا کہ منڈے دا ناں ہیگا اعجاز رانا تے میں اوہنوں رانا ای کہندا۔ تے میں کہیا، "رانے یار، ملنا نئیں ہیگا اوتھے، کھان پین دی بڑی دقت آنی۔" کہندا، "کون کہندا تینوں؟" میں کہیا، "نئیں، اوہ اسیں دیکھدے ہوندے آں یوٹیوب دے اتے وی لوکی کہندے ملدا نئیں ہیگا۔" تے میں کہیا، "اوتھے تاں کھاندے ای بس ایہہ میٹ ای کھاندے نیں۔" تے کہندا، "اوہ میٹ اینا مہنگا، اوتھے کتے عام بندے کول میٹ کھا ہوندا؟" میٹ مہنگا، ہاں، مہنگا۔ ہاں، تے کہندا، "نئیں، اوتھے دالاں سبزیاں ای پکدیاں نیں ساڈے۔" تے مینوں لگیا سیگا وی شاید جداں ہوٹلاں تے ریسٹورنٹاں تے مل جائے گا، پر بھا جی ایتھے میٹ ای چلدا اے، کھاندے، بھاویں مہنگا اے، بھاویں سستا اے۔ ہاں جی۔ لوک شوق نال کھاندے نیں، لیندے نیں، کھاندے نیں۔ ریسٹورنٹ تے روٹی کھان گئے تے ساگ تے مکی دی روٹی آرڈر کیتی تے ساگ اوہناں نے بیہا دے دتا۔ ہن تاں ساگ ہے ای نئیں۔ ہاں جی، پتا نئیں اوہناں نے کتھوں لیاندا ہوؤگا۔ کتے فریزر چ رکھیا ہونا اے۔ ہاں۔ ہاں جی، اوہ پورا سارا کھٹا۔ کھٹا سیگا۔ تے اوہ رات دا کھا کے ہن۔ چلو کوئی نہیں۔ پچھیا وی سی۔ آہ لے کے آئے نیں جی میرے واسطے گفٹ، بڑی سوہنی چادر اے۔ بھا جی، اگے نہیں پشمینہ۔ تورنی ہیگی۔ ہاں جی؟ ایہہ اگے نہیں تورنی۔ نہیں، نہیں، اگے نہیں ٹورنی، میرے کول رہوگی۔ ہاں جی۔ اگے کتے نہیں ٹوردے۔ ایہہ اسیں دیکھ لینا، ویڈیو چ پائی اے۔ نہیں، نہیں، میرے کول ہی ہوؤگی۔ ہاں، نہیں، نہیں، ایتھے رکھ لینی آپاں۔ ہاں جی۔ گفٹ نہیں اگے ٹوری دا۔ پچھو سرکار۔ میں نہیں کدی پچھیا۔ اوہ بھا جی، میں وی ایداں دا ہی آں تہاڈے ورگا ہی۔ نہیں، ویسے سچی گل تے ہے۔ میں کہیا پچھو سرکار، توں کہندا میں نہیں کدی پچھیا۔ نہیں، نہیں، میں پچھیا ہی کدی نہیں، گل بات کیتی نہیں، گل کسے چلو میں پچھ لینا، میں پچھ لینا وی جداں ایہہ بھا جی، ایہہ نا جی آئے اپنے کول اگے وی تے اوہ ربی سببی جدن کو آؤندا اے نا، ہاں جی۔ ایہہ نہیں ہوندا۔ ٹھیک اے۔ ایہہ یا کتے پٹھیاں نوں گیا ہوندا، یا کتے آپدے کم کار نوں شہر گیا ہوندا۔ ہاں جی۔ فیر لاہمہ دیندا مینوں وی یار توں مینوں ٹکرایا نہیں، اودھروں بندے آؤندے نیں نا مینوں۔ تے اج چوہدری صاحب میں فون کیتا، میں کہیا سرکار آ جاؤ۔ ہاں جی، نہیں، نہیں، تے ہن توں پچھدا سی۔ ایہہ بڑا پیار کرن والا بندہ اے جی۔ نہیں، نہیں، بالکل۔ سانوں پاکستان چ بہت پیار ملیا جی، اسیں جتھے گئے آں۔ تے ہاں جی، تے بہت پیار کردے نیں۔ تے اسیں اینا سوچیا نہیں سیگا وی جنا سانوں پیار ایتھے ملیا۔ حالے تاں دوپہر لگی، ایتھے بندے نوں پتہ کوئی نہیں گا۔ اوہ آمے دی گل طرح ایتھے آمے نوں، ایہنوں پچھو جی ایتھے کیویں بندے اکٹھے ہو جاندے نیں۔ میں نا ایتھے مجمع لگ جاندا۔ مجمع نہیں، اسیں دیکھیا ہویا، شام the time سی جدوں اسیں پہنچے آں دن ڈھلدے دا۔ جی۔ تے اوتھے مینوں لگدا 60-70 جواک تے آہ سارے مل کے ہو گئے ہونے اکٹھے۔ ہاں جی۔ تے بڑا کچھ، کوئی پچھ رہیا سدھو موسے والے دا پنڈ کتھے آ۔ جی، جی۔ تے کوئی کچھ، تے مطلب بہت پیار ملدا ایتھے۔ ہاں جی۔ بہت آؤندے جی۔ نمبر لے لو، دیکھ لاں گے۔ چلو بھا جی۔ 2-3 گھنٹے اوہناں نوں لوا دین تے فیر۔ کوئی نہیں، خیر لگ گیا تے فیر کی اے، جانا کتے؟ ننکانہ صاحب ہی جانا نا؟ ہاں جی۔ تے بس ایتھوں واپسی تے اوہ اوتھے ہی آ۔ تسیں جیہڑی انٹرچینج اترنی اے نا، ہاں جی۔ تے آہ تسیں انٹرچینج اتری جانا، سدھی ننکانہ صاحب نوں گئی، ایدھر مڑو گے تاں وقار دے گھر نوں چلے گئی، نال ہی گھر۔ ٹھیک۔ بالکل ادھے کلومیٹر تے۔ پروہنے ساڈے چلے گئے نیں تے ہن اسیں آپدا ڈیرے دا کم ویہنے آں۔ اُرے آ یار ایدھر نا، آہ کٹائی اوہناں کیتی اے مشین دے نال تے پرلے پاسے کردے وی پئے نیں۔ ویسے ایس ویلے بھا چنگی دتی اوہناں نے، ہے نا؟ چنگی دتی، ہلے نا جدوں پانی سٹیجنا نا ایہدے تے، ہاں۔ ایہنے ہور بہنا اے۔ آہ لا لے۔ ایہہ بہنا تاں پانی تاں اوہ تاں ہے۔ ہاں۔ پانی سٹیجیاں تاں بہنا ایہنے، لیکن مشین اک واری تسلی چنگی کر دیندی۔ مشین بابا، مشین جیہڑی بندے نالوں تاں زیادہ کٹدی نے، بندے نے تاں موسا مارنا ہوندا۔ ہاں، اوہدے نال ایڈا کم نہیں چکیندا ہیگا۔ ہاں۔ کسو پہلے پایا سی کمریاں دے وچ تے ہن کسو سانوں باہر کڈھنا پیا، کیونکہ کسو نال کٹائی نہیں ہوندی، شور بڑا ہون ڈیا۔ اُرے آ لیا مائیک دے یار، ایدھر آ یار۔ استاد جی، 2 منٹ بند کریا جے۔ تہاڈا کچھا پٹ اے تہاڈا۔ استاد جی، رولا ہی بڑا پاؤندی اے۔ ہیں؟ اک واری پوریاں اوہ چوہدری صاحب اُتے میں گیا تے جالیاں انج آہ کاروائیاں کرن۔ توں تھلے، ہے نا، دھمک بڑی ڈاڈھی جاندی۔ آہ لا لا یار، پھڑ لے بھاویں ہتھ دے وچ۔ بس ٹھیک اے، چمبڑ کے چھڈ دے۔ پن لگا ہویا نا، اوہدے نال چمبڑ گیا جی۔ اوہ لگا، ہاں۔ ٹیسٹر۔ تے ایہہ کنے دے چوہدری، کنے پیسے لیندے تسیں ایہدے؟ ایہہ مرلے دا حساب آ یا فٹاں دا یا کداں؟ 1000 روپے اک مرلے دا۔ 1000 روپیہ مرلے دا؟ ہاں جی۔ اچی تھوڑا بہت۔ کوئی نہیں، اوہدی کیچ ہو جانی۔ اچھا، اچھا۔ ہاں، مطلب اچی بول تھوڑا جیہا۔ نہیں، نہیں، ہو جانی اوہ کم جیسے۔ 1000 روپیہ اک مرلے دا، مطلب 10 مرلے ہون، 10,000۔ 10,000۔ تے اٹھ مرلے ہون تے؟ 8000۔ 8000۔ چلو، ایہہ وی ٹھیک ہو گیا۔ تسیں تسلی کر کے دینی ایہدی۔ چنگی، جیہڑے حساب نال کٹن ڈئے نا چوہدری۔ ہون گے۔ ہاں جی۔ تے ہن ڈبل کیویں ہون گے؟ دوبارہ کرن گے، دو کوٹ لان گے۔ ڈبل کوٹ ہوندا نا سارے۔ اچھا، ڈبل کوٹ کراؤ بھاویں سنگل کراؤ، روپیہ 1000 ہی اے۔ ہاں جی۔ اچھا، اچھا، صحیح اے۔ تے تسلی کر کے دین گے اپنے۔ ایہدے چ موٹر کنے دی لگی ہوئی اے؟ ایہہ دو دی۔ دو دی موٹر؟ ہاں جی۔ ٹوکے والی جیہڑی ہوندی۔ آہو، آہو۔ پر دھمک بڑی یار ایہدی۔ پٹرول تے وی ہوندیاں نیں؟ پٹرول تے وی ہیگی۔ تہاڈے کول ہیگی؟ ہاں جی۔ ایہہ اوہ تے ایہہ جیہڑا، ہیں؟ دیسی پمپ طرح۔ دیسی پمپ طرح نا، چنگی۔ ٹک، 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 ٹک۔ شاک ہوندے نا، سپرنگ دے شاک۔ ویکھ لا اگے ہمیاں درمٹ مار مار بندیاں دی تباہی لائی۔ ہتھ چھلے جانے، چھالے تے چھالے پے جانے، ڈولے ایتھے بن جانے، ہے نا؟ تے ہتھ، ہیں؟ اوہ کم اچھا ہوندا سی، ایہہ گل یاد۔ اوہ ہے سی، ذری ذری ہوندا سی، پر سوہنی طرح کٹیندا سی۔ اوہ بہندا نہیں سی کدی، اج تک فرش بیٹھا دیکھیا؟ پرانے ہوئے نہیں۔ تے پر رولا ایہہ نا، ایہہ وی نہیں، نہیں، اجور صاحب، ایہہ وی کم والا فٹ ای۔ تے آپاں مسیتے جیہڑا پہلاں پایا سی فرش۔ وجہ پتہ کی اے ایہدا؟ ہے اوہ کم وی ہون ڈیا، ایہدا تے اوہدا فرق صرف اینا اے کہ ایہہ اپنا ٹائم دی بچت اے۔ بس، ہور گل کوئی وی کوئی نئیں۔ ایہہ گل اے نا وی جیہڑا اک ٹائم دی بچت تے اک جلدی ہو جاندا۔ جلدی ہو جاندا۔ مستری کی کرن ڈیا ای سویر دے، ہیں؟ آپاں اک منا ٹائم نئیں دیندے مکان نوں۔ ہن آپاں دیکھے نا، جگہ چھڈی رکھی تے آپاں نوں کافی ٹائم ہو گیا، تقریباً 3-4 مہینے ہو گئے آپاں نوں، 2 مہینے تاں ہو ای گئے بھرتی پائی نوں کہ نئیں؟ اوہ بھرتی فیر وی بیٹھی تے کوئی نئیں گی۔ تے کوئی نئیں، اوہ کچھ کیوں نئیں بیٹھی؟ کیونکہ ایتھے آمد و رفت نئیں ہے، بندے آندے جاندے نئیں ہیگے، پانی نئیں پیا۔ نئیں، پانی وی پیا وی آپاں اندر نئیں وڑے، آپاں باہر ای بیٹھے آں، باہر ای۔ تاں اندر وڑے وی آں تے فیر کیہڑا وی بہہ گئی اوہ۔ نئیں بیٹھی، اپنے بھار نال کی بہنا ہوندا۔ ہاں قاسم، پلستر شروع کرتا ای۔ لے وی قاسم نے کنے پلر، اک تے آہ دو، دو پلر پلستر کرتے نیں، چنگا موٹا موٹا۔ کنے انچی انچی، 1.5-1.5 انچی سیمنٹ چڑھاؤندا پیا؟ ادھی انچی۔ لگدا تاں بہتا پیا۔ نئیں، اونج محسوس ہوندا پیا نا کہ پورا تیار ہونا نا، ادھی انچی اے۔ ادھی انچی؟ ہاں جی۔ ٹھیک اے۔ ادھی نوں وی گھٹ ای سمجھو۔ تے جے اپنے کول ٹائلاں ہوندیاں تے اتے لگ جاندیاں، کٹ پورا بن جانا سی، ہے نا؟ ہن بعد چ وی لگ جان گے نا، ہن توں گُنیاں چ نکل آیا نا کم سارا۔ اوہ طریقے نال ہن ٹائلاں اتوں لگ جان گیاں۔ آہ بعد چ پلستر کرنا اے؟ ہاں جی، بعد چ، ایہہ حساب نال۔ اچھا، ہالے صرف پلر ای کرنے نیں پلستر؟ ہاں جی، پلر کرنا اے۔ چلو، ایہہ وی ٹھیک آ۔ ویکھ میرا ہتھ کمبن ڈیا۔ اوہ تھلے چل گئی نا، وائبریشن آ، ٹک ٹک۔ ہٹ گئی، اوہنے بند کرتی۔ ہاں مرے۔ چلو۔ بندہ ویکھ ویکھ کے بڑا ہسدا، خوش ہوندا ای اے۔ ہاں، منہ لکاؤندا ای، نال ہسدا ای۔ میں ایہدے دند لینے نیں، ایہدے چٹے ای بڑے نیں۔ او دند دے، میں ویاہ تے چلاں، ولیمہ گوشت کھانا اے۔ ہیلو۔ امتیاز دا منڈا ای اے۔ دودھی نئیں سی ہوندا امتیاز، دودھی امتیاز۔ اوہدا پتر ای، اوہ ٹھیکیدار ای، اوہدے کول ٹھیکا ای۔ چلو چلیے تھلے۔